روشن باتاں نے، بولو سبحان اللہ۔ تو دوستان گرامی، حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام آپ نو رب العالمین نے ارشاد فرمایا، اے میرے پیارے کلیم، میں اپنے پیارے حبیب دی امت نو دو تاریکیاں تو بچن واسطے دو نور عطا فرماواں گا۔ تو حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام رب العالمین دی مبارک بارگاہ دے اندر عرض کردے نے، اے میرے پروردگار عالم، اے میرے پالنے والے رب، وہ دو نور کیڑے نے اور دو تاریکیاں کیڑیاں نے؟ تو رب العالمین نے ارشاد فرمایا، اے میرے پیارے کلیم، پہلا نور رمضان المبارک، دوسرا نور اللہ دا قرآن۔ فرمایا دو تاریکیاں، ایک قبر والی تاریکی ہے، ایک محشر دے میدان والی تاریکی ہے۔ جیڑا رمضان المبارک دے روزے رکھے گا، رمضان المبارک دا احترام کرے گا، رمضان المبارک دے اندر نیکیاں کرے گا، صالح عمل کرے گا، اپنے والدین دی تابعداری کرے گا اور صدقہ خیرات کرے گا، فرمایا قبر والی طریقی تو محفوظ ہو جائے گا۔ فرمایا جیڑا اللہ دے قرآن نو سینے نال لا لے گا، اللہ دے قرآن دی تلاوت کرے گا، اللہ دے قرآن دا ادب کرے گا، فرمایا قبر اور محشر دے میدان والی تاریکی تو بچ جاوے گا۔ معلوم ہویا رمضان المبارک ایک قرآن تو جدا نہیں، اللہ دا قرآن رمضان المبارک تو جدا نہیں۔ جیڑا رمضان المبارک تو جدا ہوئے گا، اللہ دے قرآن تو جدا ہو جاوے گا، جیڑا اللہ دے قرآن تو جدا ہوئے گا اور رمضان المبارک تو جدا ہو جاوے گا، کیونکہ دونوں جڑوے نے۔ ذرا بولو سبحان اللہ۔ تو اصل مقصد ہے کہ تواڈے اندر دی صفائی ہو جاوے، تزکیہ نفس ہو جاوے، تاکہ رب العالمین دی پہچان اور معرفت تانوں حاصل ہو جاوے۔ کیونکہ کر صاف تو ویڑا دل دا، کر صاف تو ویڑا دل دا، مڑ ویکھ ماہی گھر ملدا، مل کے حاضر لگوا لو۔ کر صاف تو ویڑا دل دا، کر صاف تو ویڑا دل دا، مڑ ویکھ ماہی گھر ملدا۔ صدقے جاواں میرے ملت دے نوجواناں، توجہ فرمانا۔ میرے شیخ مکرم فرماندے نے، میں کشمیر دے علاقے وال گیا تے میں دیکھیا کہ راستے دے اندر بھنگ بڑی اگی پئی سی۔ تو جانوراں نو میں دیکھنا وا، جانور جیڑے نے اس بھنگ نو منہ نہیں لاندے، حتیٰ کہ مجھاں بکریاں گدے بیل، فرمایا انہوں منہ نہیں لا رہے، مگر ملنگ قوم جیڑی نماز روزے تو تنگ ہے، فرمایا وہ پیالے گھوٹ گھوٹ کے پیتی جاندی ہے۔ آپ فرماتے نے میں حیران ہویا، مولا سونیا کی راز ہے؟ تو جیڑا مفکر ہوندا وے وہ پھر غور و فکر دے وچ ہوندا وے، غور کردا وے۔ تو دوستانے گرامی، آپ فرماتے نے میں سوچنا مندے ایک ملنگ جڑا ہے وہ کہندا وے جناب اصل دے اندر انہاں جانوراں نوں پتہ نہیں کہ اس بوٹی پین دے نال کی سرور ملدا وے، کی نشہ آندا وے۔ آپ فرماندے نے جڑی گل میرے ذہن وچ سی او دی تو تصدیق چا کیتی ہو۔ آپ فرماندے نے چلیا اسے لئی تا اسی جانوراں تو بھی پیڑے ہو گئے ہاں کہ او جانور نے انہاں دے اندر رب العالمین نے عقل نہیں رکھی، عقل رکھی ہے تے حضرت انسان دے اندر رکھی ہے۔ دوستانے
گرامی جیڑی عقل ہے اصل دے اندر بنی ہے اکال تو تے اکال اصل دے اندر اس رسی نو کہندے آ جن دے نال جانور دے پیراں نو بنیا جاندا ہے تاکہ ادھر ادھر دوڑ کے نہ جاوے۔ تو اسی طرح میرے ملت دے نوجواناں اللہ رب العالمین نے حضرت انسان نو عقل سلیم عطا فرمائیے تاکہ نقصان والیاں چیزاں تو بچ جاوے اور جنت پا جاوے۔ اللہ اکبر کبیرہ۔ دوستان گرامی حضرت سیدنا موسیٰ علیہ السلام نے رب العالمین نے یہ فرمایا کہ رمضان اور قرآن جیڑا انہاں دو تے عمل کر لے گا فرمایا جنت پا جاوے گا۔ اللہ اکبر کبیرہ۔ تے اے ادو ہی ہوئے گا جدو اس نفس تے سختی کرے گا، اس نفس دی گل نہیں منے گا بلکہ اپنے پروردگار دی گل منے گا۔ صدقے جاواں قربان جاواں حجت الاسلام امام غزالی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار منہاج العابدین دے اندر حدیث مبارک نقل فرما دے نے کہ حضور علیہ السلام مدینے دے تاجدار نے ارشاد فرمایا الا وان الجنۃ حفت بالمکارہ وان النار حفت بالشہوات۔ فرمایا سن لو لوگو جنت خلاف نفس فرمایا کام کرن دے نال حاصل ہوے گی اور دوزخ دے اندر لوگ شہوت دی پیروی دی وجہ دے نال جان گے۔ دوسری حدیث مبارک حضرت امام غزالی سرکار ایسے کتاب دے اندر لکھ دے نے کہ حضور علیہ السلام نے ارشاد فرمایا الا وان الجنۃ حزن بربوۃ وان النار سہل بسہوۃ۔ حضور علیہ السلام فرما دے نے فرمایا سن لو فرمایا جنت اونچے ہتھیلے پر سنگلاخ زمین کی طرح ہے اور دوزخ صحن کی مانند ہے۔ کی مطلب فرمایا جے چنگے عمل کرو گے صالح عمل کرو گے نماز پڑھو گے روزے رکھو گے حقوق اللہ بھی پورے کرو گے حقوق العباد بھی پورے کرو